نبی علیہ السلام نے فرمایا ایک شخص گیا جدو جنت وچ اللہ ان جنت عطا فرمائی مرن تو بعد وہ جنت وچ گیا تے جنت دے وچ اون دے درجے ودن لگ پئے اے حدیث شریف ہے اس نا بارگاہ الہی وچ التجا کیتی یا میرے مالک یا میرے خالق ہن تے عملاں دا کھاتے ہی بند ہو گیا ہے میں آ گیا جنت وچ ہن تے کوئی نیک عمل بھی نہیں کر سکتا جیڑا مینوں فائدہ دے یا الہی اے کی ہویا میرے درجے کیوں ودن لگ پے درجات ودی جا رہے ہیں اللہ تعالیٰ نے فرمایا تیری اولاد بڑی نیک ہے وہ پچھو تیرے آستے توبہ اور استغفار کر رہی ہے انہاں دی استغفار اور توبہ نو ویکھ کے میں تیرے درجات ودا چھڈے نیک اولاد جیڑی ہے سب تو پہلے انہوں چاہیے کہ وہ آپ اپنے مرے ہوئے پیو مری ہوئی ماں دی قبر تے جا کے کچھ پڑھن اسی آنے پیو مر گیا ہے گوشت ضرور دینا ہے آپ باویں قبر تے پھیرے ہی نہیں مار آپ جنازہ نہیں پڑھا سکتے لیکن پیو دی مرگ تے ماں دی فوتگی تے ایسا جناب گوشت ضرور دینا ساڈیاں او چیزاں نے اللہ تعالیٰ سانو عمل دی توفیق دے اور اپنے رستے نو درست کرن دی توفیق دے